چند ربائیوں کی فرمائش ہوئی ہے کہ تُو وقت دا علم الدین ہوئے تیرے ہاتھ وچ تیز خنجر ہوئے. عاشق رسول انج ماننا بھئی جس ویلے حضور دی عزت تے گال آوے ود گھر نہیں باؤنا ناموس رسالت واسطے جان بھی دیونی پوے تو جان بھی ہتھیلی تے رکھ کے پہنچوانی. تو وقت دا علم الدین ہوئے تیرے ہاتھ وچ تیز خنجر ہوئے منہ کھولے نہ گستاخ کوئی تیرا ہر گستاخ کو ڈر ہوئے. تے او کو مارے پرنم جگ ویکھے بھاویں او ملعون دا گھر ہوئے گستاخ دا قتل ضروری ہے بھاویں وقت دا گورنر ہوئے. گستاخ نو کہیں حالت جی معافی کوئی نہیں. نماز نہیں پڑھی تا نماز دا حساب تا نیونا پوسی لیکن ایدہ مطلب یہ نہیں بھی ایک نماز پڑھی تا ساری ایک نماز نہیں پڑھی تا نیکیاں برباد تھی ویسن. روزہ نہیں رکھیا تا نیکیاں برباد تھی ویسن. نماز نہیں پڑھی اسے نماز دی سزا ملسی. روزہ نہیں رکھیا اسے روزے دا گناہ ملسی. لیکن گستاخی ایک ایسا جملہ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض. رب فرمایا میرے محبوب دی بارگاہ ایسی بارگاہ ہے کہ اگر اتھے بیٹھے ہویا ایک جملہ بھی گستاخانہ نکل گیا 80 سال دی عبادت بھی کیتی بیٹھا میں تیرے منہ دوتے مار لے سا. کیونکہ گستاخی کدام بھی رب نو برداشت نہیں. اور پھر جنہ ساری زندگی حضور دی ناموس تے پہرا دیتا ساری زندگی حضور دی عزت تے پہرا دیتا پھر دین نے انہوں شانہ بھی اتنی عطا کیتیاں. میرے استاذی مکرم جگر گوشے امام المناظرین استاد العلماء محقق ابن محقق حضرت علامہ مولانا مفتی محمد ابراہیم صاحب سیالوی آج بھی آپ دی قبر تے ونجو تا رونقاں لگی ہوئیاں. پھر بابا خادم حسین رضوی وے گنو جڑے ٹر گئے تے آپ دے جنازے دے اندر لوگاں دا ہجوم ویکھیا لوگاں دا عشق ویکھیا تے شاعر آکھیا کہ جنازہ ویکھ کے پہ گیا شورے سمجھ نہیں آندی گل وچ ہو رے. جنازہ ویکھ کے پہ گیا شورے سمجھ نہیں آندی گل وچ ہو رے. او گل کیڑی آئی صرف عشق رسول آئی انہاں دے اندر. ساری زندگی عشق رسول دے درس دیتے حضور دے نال وفا دے درس دیتے. پھر شاعرہ کیا پاکستان اچ اٹک دی دھرتی تے ایک واقعی بشر دلیرا. پاکستان اچ اٹک دی دھرتی تے ایک واقعی بشر دلیر ہا دل دی دھڑکن موم نہ لئی تے منافقاں کان انہیرا. پہرے دار ناموس رسالت دا نالے رکھدا جرت بھی ڈھیرا. او دراسی ذکر ہون معاشر تائیں سارا بابا رضوی شیرا. اور پھر ساری زندگی درس کے دیتا آج لبیک دے نعرے گونج رہے ہیں تاجدار ختم نبوت دے نعرے گونج رہے ہیں. تو یہ جڑا نعرہ دے کے گئے اس نعرے دے اندر کمال کتنا ایدی پاور کتنی ہے. شاعرہ دا سکھ انگریز کرار یہودی سکھ انگریز کرار یہودی داشت گرد دجال برودی سن لبیک دا ظفر نعرہ ہون بھی دردے ٹرمپ تے مودی. آج بھی لبیک دا نعرہ لگا ہوئے تا کافر ہل ویندین بھئی یارے نعرہ کتو دی آواز آندی پئیے. تا اس نعرے دے اندر اتنی ہمت ہے لبیک لبیک دا نعرہ لا گئے سنتے کفر تے لرزہ چھا گئے. آپ ہمیں حاویل چیرتے قوم کو انجم ٹورن سکھا گئے. اور پھر آج ایسا سارے دعا مانگ دیاں کہ بابا خادم خلد جائیں ہونی دل موج دا مارا نہیں بھلدا. بابا خادم خلد جائیں ہونی دل موج دا مارا نہیں بھلدا. جی میں پیڑ وچ آکے دشمن نو جی میں تین للکارے نہیں بھلدا. تے این کمر ناموس رسالت تے شیر دا پارا نہیں بھلدا. اسا سنیا نو تیرا حشر توڑی لبیک دا نعرہ نہیں بھلدا. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے دعویٰ دیساں جناب حافظ محمد صاحب نو کے آمین اور حضور دی بارگاہ وچ نظران عقیدت پیش کریں. نعرہ تکبیر نعرہ رسالت لبیک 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 تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ